حضور اکرم رحمت العالم شفیع موت شمس صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم بارگاہ بھی قسم نادت بے شمار عاجزانہ ہدیتاً تحفتاً نذرانتاً بے شمار درود و سلام پیش کرنے کے بعد اللہ کی کائنات دی لا رہے لا شکا کتاب قرآن مجید فرقان حمید کو آیا مجیدہ پڑھنے کا شرف حاصل کیتا۔ دعا کرو اللہ تعالی حق اور سچ عرض کرنے کی توفیق عطا فرمائے۔ رب کائنات قرآن پاک دا صحیح مطلب مفہوم سمجھن تے عمل صالح دی توفیق عطا فرمائے۔ سفر المظفر شریف دا مہینہ، اس مہینے وچ اولیاء کرام علیہم رضوان دا وصال با کمال ہویا۔ اس مناسبت دے نال شان اولیاء وچ چند منٹ گفتگو عرض کراں گا۔ گزشتہ جمعہ المبارک تواڈے سامنے رب دے قرآن وچوں اللہ دے نیکاں دی شان عرض کیتی سی۔ اج بھی انشاءاللہ عز و جل اللہ تعالیٰ نے اپنے نیک بندیاں نوں جو شاناں عزت عطا فرمائیاں نے انہاں دا ذکر رب نے اپنے قرآن وچ بیان فرمایا۔ سامنے جی انتشام میں پہلے بھی کئی دفعہ جملہ تواڈے سامنے عرض کیتا، اگر کوئی چیز ادنا ہوئے نا، ادنا گھٹیا کم، وہ دی نسبت اگر اعلیٰ نال ہو جائے نا پھر او دا مرتبہ بھی اعلیٰ ہو جاتا ہے۔ سامنے جی احتشام دنیا میں ہزاراں کھرباں انسان آئے، لیکن جے دی نسبت ہوگی کملی والے نال، جے دی نسبت ہوگی اللہ جل وعلا دی ذات نال، او پھر ہستیاں اعلیٰ بن گئیاں، انہاں دیا مرتبے درجے اللہ نے بلند فرما دیے۔ خالق کی کائنات فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ تو ڈرو اور نیکاں دی سنگت صحبت اختیار